کالی مٹی نور دے قصے، رب نال یاری حور دے قصے۔ جیہڑا مسواک کرن دا مزہ اے، اوہ آرٹیفیشل ٹیوب برشاں چ کتھے؟ ایہہ ویکھو، سرھوں دے پھل کڈے ای سوہنے لگدے پئے نیں تے اتے ایہہ مکھیاں رس چوسدیاں پھر۔ کڈا ای پیارا نظارہ اے۔ کئی لوک ایہہ نظارہ ویکھن نوں ترس جاندے نیں۔ ایہہ ویکھو، کیا ای خوبصورتی اے۔ ایہہ ویکھو، کھالے چ تھوڑا جیہا پانی کھلوتا اے تے وچ سرھوں دے پھل سٹے نیں تے کڈے ای سوہنے لگدے پئے نیں، کنے خوبصورت لگدے پئے نیں۔ سردیاں دا موسم اے تے کھالے دا پانی وی بالکل صاف اے۔ کنا پیارا نظارہ اے۔ اج پیلی تے آیا پھیرا مارن۔ ایہہ بیجے نیں سرھوں تے چٹالا۔ تے ایہہ اگے ہیگی اے جوی۔ تے جوی تے پھیرا مارن آیا ساں وی پانی لان والی ہوئی اے کہ نہیں ہوئی۔ تے میں کہیا چلو نا، نالے بنانے آں وی لاگ تے نالے پیلی تے پھیرا مارنے آں۔ لیکن باہر پیلی تے ایہہ کھیتر ویکھو، ہریالی، کنا ای پیارا نظارہ اے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا۔ ایہہ جی جوی ماشاءاللہ پھبی کھلوتی اے۔ اک پانی لا دتا سی تے میں ویکھ کے آنے آں کہ وتر کس طرح دا اے۔ اجے تاں خیر کیونکہ اتوار نوں پانی دی واری اے تے اجے اک ہفتہ گزارا ہو جائے گا۔ ماشاءاللہ جوی جیہڑی اے نا، پھبی پوری۔ السلام علیکم ویرو، میں تہاڈا ویر ظہیر جٹ۔ تے اج میں فیر آیا کھیتر ایتھے پیلی تے پھیرا مارن، کیونکہ جمعے والے دن ہوندی اے کم توں چھٹی، تے فیر جمعے والے دن جیہڑا اے نا ایتھے پیلی تے پھیرا ماری دا۔ تے نالے ایہہ ویکھو کڈی پیاری ہریالی، کڈا سوہنا نظارہ، تے فریش ہو جائی دا۔ ٹھنڈی ٹھنڈی ہوا تے صاف ستھری ہوا۔ تے شہر دی زندگی چ تاں جیہڑا نا فیر ایہہ نظارے گھٹ ای ملدے نیں۔ تے میں کہیا نالے بنانے آں وی لاگ۔ اگے وی میں اک دو وی لاگ ایتھے باہر بنائے نیں پیلی تے آ کے، تے اوہدے وچ کلام، صوفیانہ کلام، تے اوہ کئیاں دوستاں نوں بڑے پسند آئے نیں۔ تے میں کہیا ہن مہینے چ نا اک ادھا جیہڑا وی لاگ اے، اوہ صوفیانہ کلام تے ہویا کرے گا۔ تے اج وی میں تہانوں اک کلام سنانا، بڑا ای پیارا اے۔ تے ایہہ میں تہاڈی خدمت چ پیش کرنا۔ کالی مٹی نور دے قصے، کالی مٹی نور دے قصے، رب نال یاری حور دے قصے۔ کالی مٹی نور دے قصے، رب نال یاری حور دے قصے۔ سن کے مریا دکھ نال بھکھا، سن کے مریا دکھ نال بھکھا، منو سلویٰ طور دے قصے۔ سن کے مریا دکھ نال بھکھا، منو سلویٰ طور دے قصے۔ رب نال یاری حور دے قصے، کالی مٹی طور دے قصے۔ رج کے روٹی دے توں ربا، رج کے روٹی دے توں ربا، چھڈ جنت تیری دور دے قصے۔ رج کے روٹی دے توں ربا، چھڈ جنت تیری دور دے قصے، رب نال یاری حور دے قصے، کالی مٹی طور دے قصے۔ ڈاڈھے ونڈ لیندے نیں حصے، ڈاڈھے ونڈ لیندے نیں حصے، رہ جاندے نیں مجبور دے قصے۔ ڈاڈھے ونڈ لیندے نیں حصے، رہ جاندے نیں مجبور دے قصے، رب نال یاری حور دے قصے، کالی مٹی طور دے قصے۔ کوٹھی اندر سکھ دی بولی، کوٹھی اندر سکھ دی بولی، ویہڑے وچ مزدور دے قصے۔ کوٹھی اندر سکھ دی بولی، ویہڑے وچ مزدور دے قصے، رب نال یاری حور دے قصے، کالی مٹی نور دے قصے۔ مٹی اندر الفت اختر، مٹی اندر الفت اختر، اس دل چکنا چور دے قصے۔ مٹی اندر الفت اختر، اس دل چکنا چور دے قصے، رب نال یاری حور دے قصے، کالی مٹی نور دے قصے۔ ایہہ جی اج دا کلام سی تے مینوں ایہہ بڑا اچھا لگا۔ امید کرنا کہ ایہہ تہانوں وی اچھا لگے گا۔ اگر تہانوں اچھا لگے تے مینوں کمنٹ سیکشن دے وچ ضرور دسیا جے، تاکہ میں اگے ہور جیہڑا ہے نا، اس طرح دا کلام والا جیہڑا وی لاگ ہے، اوہ بنا سکاں۔ تے تہانوں میری ایہہ اگر ویڈیو، ایہہ وی لاگ چنگا لگا ہووے تے مینوں لازمی دسیا جے، ویڈیو نوں لائک کریا جے تے میرے چینل نوں وی سبسکرائب کریا جے۔ اللہ حافظ۔ ایہہ جی ہن توڑنے مسواک، مسواک رہ گئی سی۔ تے لو جی، ایہہ مسواک توڑ لئی ہے۔ جیہڑا مسواک کرن دا مزہ ہے، اوہ آرٹیفیشل ٹوتھ برشاں چ کتھے؟ مسواک کرن دا تاں اپنا ہی مزہ ہے۔